رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ ایک کوئی بن گیا رونق پکھیاں دی تے کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی سم گیا ناز دے بستر تے، کوئی ریت گرم تے تھل چلیا، تے کوئی بھول گیا مقصد آمن دا، تے کوئی کر کے مقصد حل چلیا۔ اتے ہر کوئی فرید مسافر ہے، کوئی اج چلیا تے کوئی کل چلیا۔ جنوں ملیاں موت دیاں چٹھیاں، او صورتاں ول نہیں ڈٹھیاں، او صورتاں ول نہیں ڈٹھیاں۔ اللہ ڈاڈھا بے پرواہ ہے، اے بھینی تو ویر جدائے، اے بھینی تو ویر جدائے۔ او صورتاں ول نہیں ڈٹھیاں تے وچھڑ گیا سجنا دیاں یاداں، تے میں دے اگڑے زخم جگائے، پلک پلک پردیسیاں جانا میری اکھیاں سامن لائے۔ تے رب جانے کئی دیراں ہویاں، اجے مڑ نہیں واپس آئے۔ غلام فریدا شالا وچھڑیاں اجڑیاں جھوکاں، مائی مڑ بھی آن وساوے۔ جنوں ملیاں موت دیاں چٹھیاں، او صورتاں ول نہیں ڈٹھیاں، او صورتاں ول نہیں ڈٹھیاں۔ کیونکہ ٹر گئے یار محبتاں والے، تے نال ہی لے گئے ہاسے۔ یار فرید